محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ میں بلا تخیر دعوت دیاں گا شیر اہل حدیث، قائد اہل حدیث، مقرر ذی شان، للکار اسلاف حضرت مولانا قاری اکرم زاہد بٹوی صاحب نو کہ او اس کرسی تے تشریف لیاؤن اور اپنا خطاب سانو اللہ دی رضا واسطے سنان۔ اور دوسری بات ہے کہ قاری صاحب واسطے دعا کرو اللہ انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ انہاں دا بائی پاس بھی ہوئے ہے، دل دا بائی پاس اس دے باوجود زیادہ دیر بیٹھنا یقیناً اللہ دی توفیق نہ لیے۔ اور ایک دو اعلان سماعت فرما لو کہ 22 اپریل نو نمرہ مسجد اندر سید سبطین شاہ نقوی صاحب اور حضرت مولانا عبدالمنان راسخ صاحب حافظہ اللہ تعالی، اور 21 اپریل نو مرکز ختم نبوت اندر طارق محمد یزدانی صاحب تشریف لے آ رہے ہیں، اور 27 اپریل نو ویروالے دے اندر انشاءاللہ تعالی حضرت مولانا عمر صدیق صاحب، اور اسی طرح ہی انشاءاللہ 25 اپریل نو کوٹلی خانوں دے اندر خطیب ایشیا، وکیل صحابہ و اہل بیت حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی، اور شیر پنجاب حضرت مولانا یوسف بصوری صاحب انشاءاللہ تعالی خطابات فرمان گے۔ تمام ساتھی ذوق شوق نال انہاں پروگراماں پہنچے آن جے۔ ہن بلا تاخیر قائد اہل حدیث مفکر اسلام حضرت مولانا قاری اکرم زاہد بٹوی صاحب خطاب فرما۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ سلككم
فی سقر قالوا لم نک من المصلین۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سامعین و حضرات، میں تساں احباب دے سامنے صرف چند منٹ دے اندر بے نماز دے حوالے دے نال چند گزارشات کراں گا۔ ویسے جلسے والے بہت زیادتی کردے نے کہ جڑا آدمی بولدا نہیں اوندا احساس نہیں کیتا جاندا۔ حقیقت ہے کہ میں ساری رات بھی بیٹھا رہا تے پرواہ نہیں، لیکن میری طبیعت کچھ ایسی کہ میرے کو زیادہ دیر بیٹھا نہیں جاندہ۔ دل دا اٹیک پھر بائی پاس کروایا اور میں کوئی نہ کوئی بہانہ بھی تلاش نہیں کردا، تو جیڑا کوئی بات کر جائے اس نو وقت بھی ٹائم نال دے دینا، تو جیڑا نہیں بولدا انہوں بٹھا چھڑنا ہے بھی تو بیٹھ جا، تیری اخیر ہو جائے گی تو پھر تینوں لگا لا۔ چلو اللہ پاک بیٹھنا قبول فرما لے۔ تو حضرات، اللہ رب العالمین نے ہر شخص نو اس دنیا کے اندر کسی مقصد واسطے بھیجیا ہے۔ وہ مقصد ہے اللہ دی عبادت کرنا۔ اگر آدمی اپنے خالق دی، اپنے مالک دی عبادت کرتا ہے تو وہ سمجھے کہ اس نے اپنی آمد دا مقصد جو ہے وہ ادا کر لیے۔ اگر وہ آدمی نماز نہیں پڑھتا، 5 وقت اپنے خالق کے سامنے آگے اپنا سر نہیں چکاتا، کہ وہ آدمی سمجھ لے کہ میں دنیا کے اندر آندہ اپنا جو مقصد ہے وہ پورا نہیں کر رہا۔ حضرات، جلسہ، درس، پروگرام ساری رات سنے، دن پروگرام سنے، دور دراز دا سفر کر کے جا کے سنے، لیکن اگر تو نماز نہ پڑھے تو تینوں ایک کوٹی مول نہیں پائے گا تیرے جلسے سنن دا۔ بعض جلسے دے اندر بھی ایسے افراد ہونگے کہ جنہ عشاء دی نماز نہیں پڑھی لیکن جلسہ ساری رات بیٹھ کے سنن گے۔ فجر دی نماز بھی قسمت دے نال۔ بھائیو، آؤ اصلاح کریے۔ میرے اور تواڈے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو، نماز ایک ایسی عبادت ہے، جیڑا شخص نماز پڑھتا ہے اللہ نماز دی برکت دے نال اس شخص دے رزق دے اندر برکت فرما دیندے۔ نماز ایک ایسی عبادت ہے، جو نماز پڑھتا ہے اللہ اس نو دنیا آخرت دے اندر سکون عطا فرما دیندے۔ نمازی نماز پڑھتا ہے اللہ ذوالجلال نماز انہیں کام شروع کر لے۔ اللہ پاک نماز پڑھن والے آدمی نو اس دی موت دے وقت اس نو اللہ کلمہ نصیب فرما دے گا۔ نمازی نماز پڑھتا ہے قبر دے اندر رب العالمین نمازی واسطے جنت دا بستر تیار فرما دے گا۔ نمازی نماز پڑھتا ہے قبر دے اندر نمازی واسطے اللہ ذوالجلال
جنت دا دروازہ کھول دے گا۔ نمازی نماز پڑھدا اس دنیا تو جائے گا، قیامت دے دل اللہ ذوالجلال نمازی دے سجے ہاتھ دے اندر عمل نامہ پکڑا دے گا۔ نمازی نماز پڑھ کے جاندا ہے قیامت دے دل رب العالمین اس نو اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا۔ نمازی نماز پڑھدا اس دنیا تو جائے گا، نمازی نو اللہ قیامت دے دن پل صراط تو آسانی نال گزرنا نصیب فرما دے گا۔ نمازی نماز پڑھ کے اس دنیا تو جائے گا، نمازی نو اللہ ذوالجلال اپنی جنت دا داخلہ نصیب فرما دے گا۔ جو بندہ نماز نہیں پڑھدا اللہ اس دی دنیا نو تنگ فرما دے گا۔ جو آدمی نماز نہیں پڑھدا اللہ اس نو دنیا دی معیشت نو تنگ کر دے گا۔ نمازی بندہ نماز نہیں پڑھدا اس دنیا تو جائے گا، کفر دی موت مر کے جائے گا، بے نماز جائے گا، کافر دی صف میں شامل ہو جائے گا، بے نماز اس دنیا تو جائے گا، قبر دی اندر ان دی لاش تے سپ تے ٹھوئے چھڑ دیتے جان گے، بے نماز اس دنیا تو جائے گا، ان دی قبر جہنم تا گڑا رب بنا دے گا، بے نماز اس دنیا تو جائے گا، بے نماز دی قبر نو میرا مالک تنگ کر دے گا، بے نماز اس دنیا تو جائے گا، قیامت دے دن اللہ اندے کھبے ہاتھ وچ عمل نامہ پکڑا دے گا، بے نماز اس دنیا تو جائے گا، قیامت دے دن اللہ ذوالجلال اپنے فرشتیاں نو حکم فرمائے گا اس بے نماز بندے نو کسیٹ کے اج جہنم دی آگ دی اندر پہنچایا جائے۔ حضرات ذرا غور کر، تیرے دنیا دی اندر آن دا آخر مقصد کی ہے، تیرے دنیا دی اندر آن دا سبب کی ہے، تو کی کر رہا ہے؟ اور جس پیغمبر تا تدی آواز ذرا کٹ کر یار، جس پیغمبر تا تذکرہ، جس پیغمبر دی سیرت سن دے ہو، اس پیغمبر تا طریقہ گیا، اس پیغمبر نے اپنے مالک دی کس انداز نال عبادت کی دی ہے۔ آؤ حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں دے کول بیٹھے ہوندے، اللہ دے نبی بیویاں نال گلاں باتاں کر رہے ہوندے، گلاں کر دیاں مسجد دے وچوں مؤذن اذان شروع کر دیندا ہے۔ جدوں مسجد دے اندر مؤذن اذان شروع کردا ہے، امی عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر نا ساڈے کولوں اٹھ کے جلدی نال تشریف لے جاندے نے۔ اذان سنیے اللہ دے نبی اٹھ کے چلے گئے نے، اسی انج سمجھ دیاں جویں نبی پاک دا ساڈے نال واسطہ ہی کوئی نہیں، اللہ دے نبی دا ساڈے نال کوئی تعلق ہی نہیں۔ او مسلمان ذرا غور دے کر، حیا علی الصلاۃ حیا علی الفلاح دا آواز آؤ میرے پیغمبر دے کان اندر پہ، اپنی بیویاں دی مجلس چھڑ کے اللہ دے نبی مسجد دی اندر نماز واسطے آ جان۔ آج مسلمان کہلانے والا، اپنے آپنو اہل حدیث کہلانے والا، اپنے آپنو دیوبندی بریلوی کہلانے والا، تیرے کان دے اندر حیا علی الصلاۃ حیا علی الفلاح دا آوازہ پیندا ہے، گھر وچ حیا علی الصلاۃ حیا علی الفلاح دا آوازہ سن لے، لیکن اپنا گھر چھڑ کے تو مسجد دے اندر جانا پسند نہیں کردا، کارخانے دے اندر بیٹھا ہے، کان وچ آواز پہنچ گئی ہے حیا علی الصلاۃ حیا علی
الفلاح دا آوازہ پہ آئے اپنا کارخانہ چھڑ کے مسجد وچ آنا پسند نہیں کردا او دنیا دا جج اپنی کرسی تے بیٹھا ہے حیا علی الصلاح حیا علی الفلاح دا آوازہ سنے آئے جج اپنی کرسی چھڑ کے اللہ دے گھر وچ آنا پسند نہیں کردا حیا علی الصلاح حیا علی الفلاح دا آوازہ وزیر سن دے مشیر سن دے اپنی وزارت دی کرسی چھڑ کے اللہ دے گھر وچ آنا پسند نہیں کردا اور ڈیرے دارا حیا علی الصلاح حیا علی الفلاح دا آوازہ اپنے ڈیرے تے بیٹھ کے سنیا تو اپنا ڈیرہ چھڑ کے اللہ دے گھر وچ آنا پسند نہیں کردا یاراں تے دوستاں دے اندر بیٹھنے والا چوکا تے بازاراں دے اندر بیٹھنے والا حیا علی الصلاح حیا علی الفلاح دا آوازہ سنیا لیکن تو چوک نو نہ چھڑیا اپنے بازاراں نو نہ چھڑیا او کہلانا مسلمان ہے کہلانا اہل حدیث ہے کہلانا دیوبندی ہے تو اپنی نظر دی اندر رب دی عزت اپنے یار جتنی بھی نہ سمجھی اپنے خالق دی عزت اپنے باپ جتنی بھی نہ سمجھی اپنے خالق دی عزت اپنے دوست جتنی نہ سمجھی تینوں تیرا دوست آواز دے تو جتی نہیں پاندہ یار دے آنکھیں لگنے تینوں کوئی چودھری بلائے چودھری دی آواز دے دوڑنے تینوں کوئی دنیا دا وزیر بلائے وزیر دی آواز دے دوڑ کے جانے اس مالک دے گھر وچوں تینوں 5 وقت آواز پہ او بد نصیب بندہ جس خالق دا کھاندے جس رب نے تینوں پیدا فرمایا جس خدا نے تینوں چلن واسطے پیر عطا فرمائے جس خدا نے تینوں پکڑن واسطے ہاتھ عطا فرمائے جس خدا نے تینوں بولن واسطے زبان عطا فرمائی جس خدا نے تینوں سنن واسطے کان عطا فرمائے جس خدا نے تینوں زبان واسطے دند عطا فرمائے جس رب ذوالجلال نے تینوں سوچن واسطے عقل و دماغ عطا فرمایا جس رب کائنات نے تیرے چلن واسطے زمین نو بچھایا جس خدا نے تیرے تے آسمان نو چھت بنایا اور جس رب کائنات نے تیرے کاروبار واسطے دن نو چمکایا جس خدا نے رات تیرے آرام واسطے رات نو بنایا اس مالک دا تو کھا کے اس مالک دا کہنا نہیں ماندا اس رب دی زمین تے رہ کے اس رب دا کھا کے 5 وقت رب دے گھر وچوں تینوں آواز پہ جائے تو اپنا سب کچھ چھڑ کے اللہ دے گھر دی اندر آ کے نماز پڑھنی پسند نہیں کرتا پھر مسلمان تا مسلمان ہے میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ذرا اپنے پیغمبر دی زندگی اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر جدوں آخری بیماری دی اندر مبتلا نے اماں جی فرماندیاں نے میرے محبوب پیغمبر میرے حجرات دی اندر نے دوستا ذرا غور کر جلسے دے اندر کوئی سبق لے کے چلا جاؤ بچیاں تے نوجوانا امی عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر میرے گھر دی اندر تشریف فرمانے تے نبی پاک نو بخار نہ تیز چڑھے اللہ دے نبی دی طبیعت اتنی کمزور ہے آپ دا وجود نہ کمزور ہو گیا اماں جی فرماندیاں نے اللہ دے نبی کدی اپنے پیروں نو کمزوری نال بچھاندے نے کدی اللہ دے نبی اپنے پیروں نو اکٹھیاں کر دینے کدی نبی پاک علیہ السلام اپنی چادر اپنے چہرے تے کر دینے کدی اپنے چہرے تو چادر اٹھا لیندے نے ادھر نماز دا وقت ہو گیا تے آقا فرماندے نے عائشہ میرا دل کر دے میں مسجد دے اندر جا کے نماز ہی ادا
کر آواں تے اما جی عرضہ کر دیا نے محبوبہ چلیا تواڈے کول نہیں جاندا ترن دیاں ہمتاں نہیں رہ گئیاں چلن دیاں طاقتاں نہیں رہ گئیاں سونیا مسجد دے اندر کنج جاؤ گے میرے نبی نے اپنی امت نو سبق دے دیتا ہے اپنی امت نو درس دے دیتا ہے آقا فرماندے نے آشا میرا دل کر دے میں مسجد میں جا کے نماز پڑھاں میرے کول چلیا نہیں چاہتا دو صحابیاں نو بلایا جائے میں انہاں دے کندیاں دا سہارا لے کے تے میں محمد مسجد میں چلا جاوا اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے دو صحابیاں نو بلایا گیا میرے حجرہ دے اندر اللہ دے نبی دے دو صحابیاں جاندے نے ایک میرے نبی دے سجے کھڑا ہو جاندہ ہے دوجا میرے پیغمبر دے کھبے کھڑا ہو جاندہ ہے اللہ دے پاک پیغمبر نو اینا دوہ صحابیاں نے اپنے کندیاں دا سہارا دے دیتا ہے میرے آقا اٹھ دینے تے اما جی فرمان دیا نے میرے دل وچ میں خیال آ گیا ہے ایشا آج اپنے نبی تے قدم تے ویکھ لے آج اپنے پیغمبر نو تر دیا تے ویکھ لے اینی کمزوری ہوئی ہے پلا اللہ تے نبی کنج مسجد وال جاندے نے تے اما جی فرمان دیا نے میری نظروں پیغمبر دے قدمہ تے لگ گئیاں نے صحابہ لے کے جا رہنے تے میرے پیغمبر دے قدم زمین تے کسیٹ دے جا رہنے اللہ دے نبی تر دینے تے آپ دے قدم انج زمین تے کسیٹ دے جا رہنے میرے آقا جتھوں گزرے قدمہ دے نشان پہ گئے او لوگوں اتنی بیماری دی اندر اتنی کمزوری دی اندر میرے نبی مسجد وچ جا کے نماز پڑھ رہنے او تو جوان ہو کے کلبہ وچ جا سکنے جوان ہو کے سیل میں اندر تے جا سکنے جوان ہو کے صبح تو لے کے شام تک کارخانے وچ کام تے کر سکنے لیکن بد نصیب انسان نے اللہ دے گھر دی اندر آکے نماز واسطے وقت نہ دیتا اور ماحول بدل گیا ہے انداز بدل گیا ہے آج کوئی اپنی بیٹی دا رشتہ کرنا چاہے اپنے بیٹے دا رشتہ کرنا چاہندے آہا بچہ دیکھن جاندے ان دی جائیداد پوچھ دے ان دا کاروبار پوچھ دے ان دی کوٹھی پوچھ دے ان دی کار پوچھ دے کدی کسے مسلمان نے اے سوال نہیں کیتا اے بچہ بڑا خوبصورت ہے ان دی گڈی بھی عالی شان ان دی کوٹھی بھی عالی شان ہے ان دا مکان ہے سب کچھ ہے وے اور بچہ پاکندہ نمازی بھی ہے وے کہ نہیں تو اپنی بیٹی دا رشتہ کرن لگے کدی کسے چور لڑکے دا انتخاب نہیں کردا اپنی بیٹی دے رشتے دا تو انتخاب کرے کدی کسے شرابی لڑکے دا انتخاب نہیں کردا اپنی بیٹی دا رشتہ ویکھنا ہوئے کدی تاش بین لڑکے دا انتخاب نہیں کردا اپنی بیٹی دا رشتہ کرنا ہوئے کسے شرابی لڑکے دا تو انتخاب نہیں کردا اپنی بیٹی دا رشتہ کرنا ہوئے چور اچکے دا انتخاب نہیں کردا اور بد نصیبہ کدی سوچیا ہی اپنی بیٹی دا تو رشتہ کرن لگیا کدی یہ بھی سکیا ہے جن دے گھر میں اپنی بیٹی نو توڑنا ہے زندگی جس دے گھر میں اپنی بیٹی دی گزارنی ہے اے بچہ مسلمان بھی ہے کہ نہیں کافر ہے اور بچہ مسلمان بھی ہے کہ نہیں آہاں تو ہندو تے ویکھیا اور تو اس بات دی تحقیق تے کر لئی اے بچہ شرابی نہیں اے بچہ جوے باز نہیں پر تو مسلمان بھی ویکھیا کہ نہیں میرے پیغمبر نے کی فرمایا جیڑا بے نماز ہے نماز نہیں پڑھتا مسلمان ہو سکتا بے نماز مسلمان ہو سکتا
اور دھی دا رشتہ کرے تے کافر نو دین واسطے تیار ہو جائے، پھر کہنا ہے میری بیٹی نو سکون نہیں، اور اس گھر دی اندر سکون کس طرح ہو سکتا ہے، اس شہر دی اندر سکون کس طرح ہو سکتا ہے، اس محلے دی اندر سکون کس طرح ہو سکتا ہے؟ جس گھر دی اندر بے نماز ہوئے، جس گھر دی اندر نماز نہ پڑھی جائے، اس گھر وچ کدے سکون ہو سکتا؟ اور میں نہیں آمدا، رب دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، فرمایا جیڑا میرے ذکر تو منہ پھیر لیندہ ہے، اور نماز پڑھنا رب دا ذکر، قرآن دی تلاوت کرنا رب دا ذکر، فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، جن نے میرے ذکر تو منہ پھیر لیا، اللہ فرماندے نے میں اوندے ہوتے ان دی معیشت نو تنگ کر دے وانگا، وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، پہلی سزا اللہ بے نماز نو دے رہے ہیں، ان دیتے ان دی دنیا رب تنگ کر دیندہ ہے، قیامت دی سزا کی ہوئے گی، وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، فرمایا قیامت دے دل جیڑا بے نماز بند ہے، اللہ دے ذکر تو غافل رہن والا ہے، اللہ فرماندے نے قیامت دے دل او سب بد نصیب نو میں انیا کر کے اٹھا لوانگا، آکے گا قال رب لما حشرتنی أعمى وقد كنت بصيرا، اللہ میں تے دنیا تے ویکھدا سا، اج مینوں نبی نے کیوں کر لیا؟ اللہ فرمان گے او ظالمہ تو مینوں دنیا تے بلا چھڑیا، اج میں رب نے تینوں بلا دیتا ہے، تینوں نبی نے کر دیتا ہے، او 5 نمازہ پڑھے گا تے نمازی ہوئے گا، اگر کوئی بندہ کہے چلو جی 4 نمازہ پڑھ دے، ایک نہیں پڑھتا تے کوئی گل نہیں، او پکا بے نماز ہے، او رب دا چور ہے، ایک چوری کر دے تیرے گھر دی، ایک چوری کر دے تیرے دکان دی، اے بھی چور ہے، تیری دکان نو لٹنے والا، اے بھی چور ہے، تیرے گھر دی چوری کرنے والا، اے بھی چور ہے، پر میرے پیغمبر نے فرمایا اور لوگوں سب تو بڑا چور او ہے جو رب دا چور ہے۔ رب دا چور کون ہے؟ جو نماز دی چوری کرتا ہے، اور رب دا چور ہے، ان اپنے گرے بان دی اندر سوچ کے بیک رب دا چور کون ہے؟ جو رب دی چوری کرے، نماز دی چوری کرے، قیامت دے دل رب دے چور دا انجام کی ہو جائے گا۔ میرے پاک پیغمبر نے فرمایا، اور لوگوں 5 نمازہ دی بات نہیں، میرے آقا نے فرمایا ایک عصر دی نماز جس نے جان بوجھ کے چھڑ دی تھی، عصر دی نماز ایک نماز جس دی رہ جائے جان بوجھ کے عصر دی نماز دا وقت ضائع کر دیتا، میرے پیغمبر نے لوگوں پتہ جے کی فرمایا انج سمجھو ان دا مال بھی تباہ ہو گیا، ان دی اہل و عیال بھی تباہ ہو گیا، جس شخص نے صرف ایک عصر دی نماز جان بوجھ کے چھڑی۔ ایک نماز چھڑنا تے کوئی عام بندہ نہیں کہہ رہا،
او میرے محمد کہہ رہے نے جنہ دی زبانوں کدی غلط بات نکل دی نہیں. لوگو کدی سوچی ہجے اگر تیرے رشتہ دار دا کوئی بیٹا فوت ہو جائے ان دے نال افسوس کرنے, اگر تیرے رشتہ دار دی کوئی دکان سڑ جائے ان دے نال افسوس کرنے, لیکن کسے دی نماز رہ جائے تو کدی افسوس نہیں کرتا, کسے دی جماعت رہ جائے تو کدی افسوس نہیں کرتا. میرے آقا فرماندے نے جن دی اثر دی نماز جان بجھ کے ایک اثر دی نماز چھڑ دیتی ہے, فرمایا انج سمجھے ان دا مال بھی تباہ ہو گیا ہے, ان دا اہل و عیال بھی تباہ ہو گیا ہے. دوسری حدیث اندر فرمایا جن نے جان بجھ کے اثر دی ایک نماز چھڑ دیتی ہے اللہ ان دیاں پچھلیاں نیکیاں کیتیاں ساریاں برباد کر دیندہ ہے. ایک نماز چھڑن دے نال ان دیاں نیکیاں برباد ہو گئیاں. اور لوگوں جیڑا زندگی اندر نماز پڑھتا ہی نہیں ان دا قیامت نو ایام کی ہوئے گا. تے اللہ فرماندے نے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلی. فرمایا قیامت دا دن ہوئے گا اور نمازی نیکوکار اللہ دی جنت میں داخل ہو جان گے. رب دے باغی تے رب دے نافرمان اے بے نماز جہنم دی آگ تے سٹ دیتے جان گے. اور کملیا کدی تینوں پتا ہوئے جہنم دی آگ کتنی بڑی آگ ہے. اللہ فرماندے نے یا ایو الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ. او ایمان والیو آپ بھی بچ جاؤ تے اپنے اہل و عیال نو بھی بچا لو. اللہ کا دے تو بچا لئیے. فرمایا جہنم دی آگ تو آپ بھی بچ جاؤ اپنے بال بچے نو بھی بچا لو, کیونکہ اس جہنم دا اندر انسان تے پتھر ہونگے. اللہ نے جیڑے جہنم دے نگہبان مقرر کیتے نے اونا دے دل وچ ذرہ برابر رحم نہیں ہوئے گا, اونا دے دل وچ ترس نہیں آئے گا. اے بے نماز بندہ انو جہنم دی آگو تے سٹیا جائے گا. آئے جہنم دی کیڑی آگے میرے تے تواڈے پاک پیغمبر نے فرمایا لوگوں قیامت دے دل جنوں جہنم دا عذاب پہنچیا جہنم دی جتی پیراں وچ پہنائی جائے گی اور اس جتی دے تسمے آگ دے ہونگے. اس جتی دے آگ دے تسمیاں دی وجہ نال میرے آقا فرماندے نے ان دا دماغ انج خول دا ہوئے گا, ان دا دماغ ابالے کھاندا ہوئے گا. انہوں پوچھیا جائے گا تینوں کتنا کو عذاب ہو رہا ہے. حالانکہ نبی پاک فرماندے نے اس بندے نو جہنم دے اندر سب تو کٹ عذاب ہو رہا ہے, لیکن اس جتی دے اگ دے تسمیہ دی وجہ نال امدہ دماغ انج کھول دا پہ ہے جی میں بال دی اگ دے اتے ہانڈی رکھی جائے تے پانی ابالے کھان دیئے. اے آکھے گا لوگو آج جہنم دی اندر سب تو زیادہ عذاب ہو رہا ہے تے مینوں ہی ہو رہا ہے. اللہ میری توبہ, اللہ میری توبہ. اور کونوں عذاب برداشت کر سکتا ہے؟ کیوں اس آگ تو نہیں ڈردا؟ اپنے دل وچ کیوں نہیں فکر پیدا کردا؟ میرے تے تو آڈے پاک پیغمبر نے فرمایا بے نماز بندہ جیڑا قیامت دے دن انہوں قارون دے نال, انہوں فیرون دے نال, انہوں حمان دے نال, انہوں ابی بن خلف دے نال اللہ دے نبی نے 4 بڑے بڑے کافر
کافراں دا نام لے کے فرمایا بے نماز بندہ اینا کافراں دے نال جہنم وچ سٹ دیتا جائے گا۔ اور تیرے گھر دا ہمسایا کوئی برا بندہ ہوئے تو دنیا دے اندر ان دا ہمسایا رہن واسطے تیار نہیں ہوندہ۔ ہاں محبوب آنگے توہل کہہ جا، کوئی مخالف ہو جائے اس دی اپنی مرضی، کوئی جوان ناراض ہو جائے، بے شک ہو جائے، اللہ دی قسم ہے میرے پیغمبر نے فرمایا بے نماز بندہ قیامت دے دن فیرون دے نال جہنم میں جائے گا۔ ان جیڑا چاندہ ہے فیرون دے نال میں جہنم دی اگ میں جاوا، جیڑا چاندہ ہے قارون کافر دے نال میں جہنم دی اگ میں جاوا، جیڑا چاندہ ہے اینا کافر دے نال میں جہنم دی اگ میں چلا جاوا۔ او بے شک نماز نہ پڑھے، او لوگوں جیڑا چاندہ ہے قیامت دے دن اللہ مینوں صدیق دے نال جنت نصیب کر دے، اللہ جیڑا چاندہ ہے اللہ فاروق اعظم نال مینوں جنت نصیب کر دے، جیڑا چاندہ ہے عثمان و علی نال رب مینوں جنت نصیب کر دے۔ اور نمازی بننا تیرا کم ہے، 5 وقت دا نمازی تو بن جا، میرا رب تینوں قیامت نو صحابہ دا ساتھ نصیب کر دے گا۔ اگر بے نماز رہے گا کافرت دے نال جہنم دی آگ میں چلا جائے گا۔ کیڑی جہنم ہے؟ فرماندے نے سیونی دوزخ بیا آئے پتھر جلاوام دا شور پہاڑا وانگو شور مچام دا ویخ کے نبیان داوی جی جے کبرام دا ہوئے دیوانی خلقت عقل گوائیا ویچ میدان دوزخ آن کھلو گیا سب نام دا چی ویچ مٹھی دے ہو گیا مان تن ٹھٹا سب اج تاک تک ہو گیا پول گئے سجن خلقت دس دی پرائی پینانو چھڑ دیتا پینانو چھڑ دیتا اج سکیاں پراوان نے یاد نہ کیتا یار اے دوست اشناوان نے سوٹ دیتا روندائی بچہ آئے سوٹ دیتا روندائی بچہ جم دیا ماوان نے پتر نو یاد نہیں آج کدھر گئی مائیا کوئی نہیں جوارو بندا جمد نمانی دا لگی تے گھٹ اور ملنا نہیں پانی دا دور ایک حوض دس دا نبی حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر آج قیمت کی لائی جانی گمان پھئیے جانی گمان پھئیے تیری کی ذات نی جانی گمان پھئیے تیری کی ذات نی ایک دن آنی تینوں آئے قبر وچ رات نی جانی گمان پھئیے تیری کی ذات نی ایک دن آنی تینوں قبر وچ رات نی قبر وچ پاکے کوئی بھی اج پوچھے نہ وات نی
किन्ना दे प्रीत तो संग मिलाई आ चिट्ठी आसमानो अहमद यौम यफिरुल मरो मिन अखी व उम्मिही व अबी। ए बेनमाज बंदा जहन्नम दी अग विच सड़ रहा है, इनू पूछया जाएगा, आखेगा यार की गल है, कालू मा साला का कुम फी सकर। अज की होया, इको महल्ले दे रहन वाले, इको पिंड दे रहन वाले, इको शहर दे रहन वाले, और यार कारज विच कट्ठे जांदे सा, कारखाने काम कट्ठा करदे सा, दुकान तेरी भी दुकान मेरी भी, मालक तू भी मालक जायदाद दा मैं भी, पर अज की बने तू जहन्नम दी अग ते जल रहे, जहन्नम ते अगारिया ते लेटे, जहन्नम विच तेरे आन दा सबब की है, जहन्नम विच तेरे आन दी वजह की है। ओ जहन्नमी जहन्नम विच जलदा अगो जवाब देगा, कालू लम नकु मिनल मुसल्ली। हाय मैं नमाज नहीं सा पढ़दा, की नहीं सा करदा, नमाज नहीं सा पढ़दा। तू नमाज पढ़ी ते जन्नत दा हकदार बन गया, मैं बेनमाज सा, अज मैं जहन्नम विच आ गया। और लोगों रब दे दरबार अंदर कामयाबी ना दौलत नाल मिलनी है, रब दे दरबार अंदर कामयाबी ना चुदराहट नाल, रब दे दरबार अंदर कामयाबी ना मुरब्बिया गड्डियां नाल, रब दे दरबार अंदर अगर कामयाबी मिलेगी ते तेरे दुनिया दे अंदर नेक आमाल दी वजह नाल मिलेगी। नेक आमाल करदा करदा दुनिया तो तू चला जाएगा। मालिक फरमाएगा, या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजिही इला रब्बिके राज़ियतम मर्ज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। और लोगों मेरे भाइयों, अगर चाहते हो क़यामत के दिन रब अपना दीदार करा देवे, अगर चाहते हो क़यामत के दिन मालिक राजी हो जाए, मालिक ते फरिश्ते राजी हो जाए, अगर चाहते हो तो क़यामत नू जाए, जन्नत के दरवाजे आते, जन्नत दिया हूरा तेरा इंतजार कर दिया हो। अगर तू चाहना है जन्नत दे गिलमान तेरे वास्ते दूध शराब दे पाम लेके खड़े हो, फिर आ दुनिया दी आरज़ी जिंदगी अल्लाह दी इबादत करते तू गुजार जा। मेरा मालिक तैनू क़यामत नू हमेशा वास्ते बड़ी जन्नत अता फरमा देगा। अल्लाह जिन्ना भाइयां दोस्तां ने प्रोग्राम करवाया है, जिन्ना साथियां इन्हां नाल अपने अपने अंदाज नाल तावन फरमाए, अल्लाह सब दी मेहनत कबूल फरमा ले। अल्लाह जो तेरे घर आए ने इन्हां दा आना सुनना पहले बेनमाजी सन, शाहा अज तो बाद सानू सब नू 5 वक्त दा नमाजी बना दे। उन्नी देर नमाज पढ़ता रहे जिन्नी देर तेरी नमाज़े जनाजा दा आवाज़ा ना लग जाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।